ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت دے نال درود پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ جل شانہ امن والہ دی حمد و ثنا تو بعد درود نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح کل آیت مقدسہ پڑھی سی، اللہ فرما رہے ہیں کہ یوسف ساڈے چنے ہوئے بندیاں وچوں ہے۔ یوسف علیہ السلام کنہ چنے؟ ساڈے چنے ہوئے بندیاں چنے۔ اج دی آیت دا نشان 5 نمبر ہے، سورت یوسف ہے، 12واں پارہ ہے۔ اللہ فرما رہے ہیں وَاسْتَبَقَ الْبَابَ وَقَدَّتْ قَمِيصَهُ مِن دُبُرٍ وَأَلْفَا يَا سَيِّدَهَا لَدَى الْبَابِ قَالَتْ مَا جَزَاءُ مَنْ أَرَادَ بِأَهْلِكَ سُوءًا إِلَّا أَن يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ۔ جدو دوویں نہ دوڑن لگ پے، یوسف علیہ السلام تے زلیخا خلوت گاہ دے اندر نے تے جناب یوسف دل وچ دعا کردے نے۔ جدوں زلیخا نہ مڑی اسرار کیتا انہیں ہے طلاقہ کہ آ میرے وال، تے یوسف علیہ السلام دعا کردے نے کہ اللہ دروازے بھی وجے نے تے تالے بھی لگے نے تے چابیاں اے کول نے، مالکہ میں سگناہ کولو معافی مانگنا وا، اور دوڑ لانی شروع کیتی تے نال دعا کیتی کہ مالکہ اے بوئے کھولنا تیرا کام ہے تے دوڑنا میرا کام ہے۔ یوسف علیہ السلام دوڑ لگا دیتی تے اللہ دی کرنی ایسی ہوئی، تالے بھی کھول دے گئے تے دروازے بھی کھول دے گئے تے دروازے بھی۔ آخری دروازہ جیڑا ہے نا محل دے سین وچ کھولدا سی۔ جدوں آخری دروازے تے پہنچے، اس عورت نے دوڑ دیاں ہویاں وَقَدَّتْ قَمِيصَهُ، آپ دی قمیض نو پکڑیا۔ ظاہر یوسف علیہ السلام دا لباس کوئی عام لباس تے نہیں نہ ہونا، شاہی محل وچ رہندے سن تے یقیناً لباس بھی چنگا ہوئے گا، بادشاہاں والا لباس پایا ہوئے گا۔ زلیخا نے جدو پھڑیا تے پھڑ کے زور لا کے کھچیا، اور یقیناً زلیخا نو کافی جیڑا ہے نا زور بھی لانا پیا ہوئے گا۔ وہ کیڑا عام لباس سی جنوں پھڑ کے تے انج کرنا سی تے پاڑ جانا سی یا کوئی ورکا سی، اور زلیخا نے زور لگا کے جیڑا ہے نا آپ دی قمیض نو کھچیا تے وہ پچھو جدو قمیض آپ دی پھٹ گئی نا تے جیڑا محل چ دروازہ کھلدا سی دروازہ بھی کھل گیا۔ من دبر والفا، یا اتفاق یہ ہویا کہ وہ دوواں کھڑیاں پایا اگے سیدہ لدى الباب دروازے دے اتے۔ قالت ما جزاء من اراد بأهلك سوءا، جڑے زلیخا دے سردار نے یعنی کہ زلیخا دے خامد نو دروازے تے پایا عزیز مصر نو، تے ہن کی ہویا جدوں ویکھیا یوسف علیہ السلام نے کہ عزیز مصر دروازے تے کھڑے نے، زلیخا جلدی دے نال بول کے آندی ہے قالت ما جزاء من اراد بأهلك سوءا، آندی ہے میرے سر دے تاج کی سزا دیویں گا انہوں جن نے تیری عزت ہاتھ پان دی کوشش کیتی ہے۔ زلیخا بولی بِأَهْلِكَ سُوءًا، اور جڑا ارادہ کرے تیری بیوی دے نال برائی دا کی سزا دیویں گا، إِلَّا أَن يُسْجَنَ أَوْ عَذَابٌ أَلِيمٌ، یا انہوں قید کریں گا یا دردناک عذاب دیویں گا۔ یہ بات کر رہی ہے زلیخا۔ تو جناب کیسی ایک گل ہے کہ جدیں گل بولی ہوئے گی تے عزیز مصر دے دل وچ خیال تے آیا ہوئے گا نا، زلیخا سہم گئی نا جی عزیز مصر نو ویکھ کے اپنے خامد نو، تے جلدی دے نال بول کے آندی ہے اے عزیز مصر کی تسی یہ دا سزا دینا چاہو گے جیڑا انہاں نے عمل کیتا ہے۔ تے عزیز مصر نے جدو اپنی بیوی دی گل سنی تے فوراً او دے دل وچ خیال تے پیدا ہویا ہوئے گا کہ میں دے نال انی محبت کیتی ہے، انی عزت و احترام کیتا ہے، انی انہاں نو شان و شوکت نہ رکھیا تے انہاں نے اے عمل کیتا ہے۔ تے اسے گل دے اتے جلدی دے نال جناب یوسف علیہ السلام نے جواب دیتا
کہ انہاں دے دل وچ یہ گل نہ آ جاوے، کار نہ کر جاوے کہ میں انہاں کچھ کیتا ہے تے انہاں نے میری عزت تے حملہ کیتا ہے۔ جلدی دے نال یوسف علیہ السلام بول کے کی فرماندے نے، فرمایا قال ہی راودتنی عن نفسی وشہد شاہد من اہلہا ان کان قمیصہ قد من قبل فصدقت وہو من الکاذبین۔ فرمایا کہ میں نہیں، ان نفسی میں نہیں، بلکہ اے منو جیڑا ہے نا بہلانا چاہ رہی سی، میں نہیں سا کردا پیا، اے چاہ رہی سی گناہ کرانا۔ تے وشاہد شاہد من اہلہا، تے انہوں نے کہا کہ جناب تسی گواہ جیڑا ہے لے کے آؤ تے گواہی لو، میں نہیں یہ عمل کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ان کان قمیصہ، گواہی کنے دیتی؟ وشاہد شاہد من اہلہا، اسے عورت دا جناب خاندان وچوں ایک بندہ سی، دو روایتاں نے، اسے عورت دے خاندان وچوں ایک بندہ سی، اور بادشاہ جدوں بھی کوئی مشورہ کرنا ہوندا سی اسے بندے نال ہی کردا سی۔ بادشاہ نے اس بندے نو بلایا، بلا کے پوچھا بھی یہ مسئلہ ہے، زلیخا کہہ رہی ہے گل ہے، یوسف کہہ رہا ہے گل ہے۔ اس بندے نے عقل مندی دا مظاہرہ فرمایا تے دنائی دی گل کیتی۔ انہیں کہا جے اگر یوسف دی یہ حرکت ہوئے گی، یوسف نے یہ گل کیتی ہوئے گی تے پھر کرتا اگوں پاٹا ہوئے گا۔ انہیں کیا وجہ کی؟ انہیں کہا اس وجہ تو اگر یوسف اس گل چ راضی ہے، زلیخا راضی نہیں، تے یوسف کھچیا ہوئے گا تے کرتا پاٹ گیا ہوئے گا، زلیخا کھچیا ہوئے گا تے کرتا پاٹ گیا ہوئے گا۔ تے جے اگر زلیخا راضی ہے، یوسف راضی نہیں، تے پھر یقیناً یوسف جیڑا ہے نا جان چھڑاندا ہوئے گا تو زلیخا پھڑ دی ہوئے گی۔ تے ویکھیا ہن ہویا اسی طرح، ان کان قمیصہ قد من قبل، جے اگر اگوں پھٹیا ہوئے گا تے فصدقت وہو من الکاذبین، پھر اے جھوٹیاں وچوں میں، وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِن دُبُرٍ فَكَذَبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ۔ وہ آندا ہے جے کرتا پچھوں پاٹیا ہوئے پھر زلیخا جھوٹی ہے، یوسف سچیاں وچوں ہوئے گا۔ زلیخا جھوٹی ہے تے یوسف سچیاں وچوں ہوئے گا۔ ہن ایک روایت اے وے کہ اس بندے نے دنائی دی گل کیتی، دوسری روایت اے وے جناب ایک چھوٹا جہا بچہ اس جگہ دے اوتے موجود ہے جس نے گواہی دیتی کہ جے کرتا پچھوں پاٹیا ہوئے تے قصوروار زلیخا ہے، جے اگوں پاٹیا ہوئے تے قصوروار یوسف ہے۔ جناب اگر مریم علیہ السلام دے پتر حضرت عیسیٰ علیہ السلام اپنی اماں دی گود وچ بول کے لوکاں نو دس سکدے نے نا کہ میری ماں پاک ہے تے قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا، او لوکو سنو اللہ نے مینوں کتاب بھی دتی ہے تے مینوں نبی بنا کے کلیا ہے، تے پھر جناب یوسف دی شان وچ تے آپ دی عزت وچ بھی بچہ بول کے گواہی دے سکدا ہے، بچہ بول کے گواہی دے سکدا ہے۔ آپ نے جدو اینی گل سنی ہون کی ہویا، فوراً جیڑا عزیز مصر اس گل نو جیڑا ہے نا آپ بولیا، آپ فرماندے عقل مندی دے مظاہرہ کر دیں۔ انہوں نے کہا کہ قمیض تے اگوں پچھوں پاٹی ہوئی ہے تے جلدی دے نال ہن عزیز مصر بول کے آندا ہے کہ فلما را قمیصہ قد من دبر قال انہ من قیدکن ان قیدکن عظیم۔ عزیز مصر نے ویکھیا کہ یوسف دی قمیض تے پچھوں پاٹی ہوئی ہے تے نال ہی بول کے آندا ہے اے انہ من قیدکن، اے عورتاں دا فریب ہے، اے عورتاں دا کی ہے؟ عورتاں دا فریب ہے۔ ان قیدکن عظیم، بے شک تسی عورتاں فریب دے اندر بڑیاں خطرناک ہو، تسی عورتاں فریب وچ بڑیاں خطرناک ہو۔ میں حدیث پاک دے لفظ تھوڑے جے بیان کردا مفہوم۔ نبی صلی اللہ علیہ وسلم نا عید الاضحیٰ یا عید الفطر دی نماز پڑھانا واسطے جا رہے، مشکات شریف دی حدیث ہے، صحیح مسلم صحیح بخاری دے اندر بھی ہے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نماز واسطے جا رہے ہیں تے جدوں جنازگاہ دے عیدگاہ دے قریب گئے نا، عیدگاہ دے قریب جا کے ویکھیا کہ عورتاں دے کولوں دی گزر ہویا تے نبی صلی اللہ علیہ وسلم ویکھ کے فرماندے نے ادوں اس وقت وچ عورتاں بھی عیدگاہ چ نماز پڑھدیاں سن تے مرد بھی عیدگاہ چ نماز پڑھدے سن، لیکن چونکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا جدوں دور اقدس آیا نا پھر آن کے کچھ مسائل پیدا ہوئے تے اس وجہ تو عورتاں دا پھر نکلنا جڑا منع کر دیتا گیا۔ خیر میں جڑی بات کر لگا، آپ فرماندے نے کہ اے عورتوں میں ویکھیا اے تسی زیادہ جہنم وچ، میں جدوں معراج تے گیا تے ویکھیا تواڈے چوں زیادہ عورتاں کتھے سن؟ جہنم وچ سن، تے تسی جیڑا ہے نا اوے کی مسئلہ ہے تانوں؟ تسی جیڑا نا اللہ دا ذکر زیادہ کریا کرو تے صدقہ زیادہ دو۔ تے عرض کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عورتاں کیوں زیادہ جہنم وچ سن؟
وہ जुमले हदीस दे जेड़े सन सरकार ने फरमाया पहली गल तो यह वे अक्सर औरतां जेड़ा लान तान की वजह तो जेड़ा जहन्नम में चलियां जाणगियां। दूसरी वजह फरमाया कि अपने खामदां दियां नाशुक्रियां होणगियां, फरमाया वह भी जहन्नम में चलियां जाणगियां। तीसरियां फरमाया कि अकलमंद सियाने ते दना बंदे दी अकल नूं भी खा जाओगियां, फरमाया इस वजह तो ना फरमानी की वजह तो और जेड़ी असल बात सी, और फरमाया कि लान तान की वजह तो अक्सर औरतां जहन्नम में चलियां जाणगियां। ये नहीं कि सिर्फ लान तान औरतें ही करनगियां ते जहन्नम में जाणगियां, अगर मर्द भी लान तान करनगे तो वह भी जहन्नम दे सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान है जेड़ा लान तान करे वह साडे विचों फलैसा मिन्नी, फरमाया साडे चो नहीं जेड़ा एक दूजे नूं गाली गलोच करे लान तान करे, इस तो परहेज करना चाहिए। यूसुफ अलैहिस्सलाम ने जो ये गल दा होया ना, हुण अजीज़े मिस्र ने बड़ी जल्दी दे नाल कहा कि औरतां तुसीं बड़ियां फरेब ते मकर करन वालियां हो, लिहाजा तुहाडे मकर बड़े खतरनाक ने, तुहाडे मकर बड़े खतरनाक हुंदे ने। और फरमाया यूसुफ आरिदन हाज़ा वस्तगफिर लिज़म्बिका इन्नकी कुंती मिनल खातीन। अजीज़े मिस्र आंदा ए यूसुफ ए पाकबाज इस गल नूं जान दियो, ए औरत तू अपने गुनाह की माफ़ी मंग। यूसुफ तुसी इस गल नूं जान दियो, तुसी बेगुनाह हो, ए औरत तू अपने इस गुनाह की माफ़ी मंग, इन्ना की कुंती मिनल खातीन, बेशक तू कसूरवार है। और बुजुर्गों ने बड़ी सोहनी इत्थे बात लिखी है, आप फरमाउंदे ने कि अजीब गल है कि अपनी बीवी की इन्नी वड्डी खयानत वेखण के बावजूद भी अजीज़े मिस्र ने बड़े जुमलियां दे नाल जेड़ा है ना ते बड़े नरम लहजे नाल कह दिता है। हालांकि करखत लहजा इस्तेमाल करना चाहिए सी, नरम लहजे नाल क्या है, ए औरतों तुसी जेड़ा है ना फरेब कर दियां हो, धोखेबाज हो। और नाल ये जुमला बोलिया कि ये नहीं क्या कि जुलैखा तू में फिर भी तमाम औरतों ने विच रखिया, और नाल ये क्या है कि तू अपनी इस जेड़ा है ना अपना गुनाह दे उत्ते माफ़ी मांग लै, और इस गुनाह ते जेड़ा अल्लाह दे कोलों तौबा कर लै, अल्लाह ताला तेरी तौबा नू कबूल फरमा लेगा। और जनाबे यूसुफ अलैहिस्सलाम दी दिल जोई आस्ते उन्होंने ये कहा कि ए यूसुफ तुसी जेड़ी गल हो गई है इस नू छड्ड दिओ, अगर मुआशरे दे अंदर पता चलेगा तो लोग की समझणगे, अगर बादशाह दी औरत दा ये हाल है तो दूजियां औरतां दे की जेरे असर आएगा, की जेरे दूसरियां औरतां ते इहदे नालों ज़्यादा जेड़ा परेशानी दे आलम विच आणगियां। लिहाजा तुसी जेड़ा है ना इस बात नू रफा दफा कर दिओ, बाकी गल जेड़ा इंशाअल्लाह जिंदगी दे ते